مہربانی اور میں دعوت دینا جناب اپنے بڑے پیارے دلوڑے ویر رائے ارشاد کھرل صاحب کو جناب بدائی کریں. جناب بسم اللہ کرانی مانا صاحب کہ چنگا آیا ہے ٹائم تے بیلیاں وانگوں بد سجن وطن دے کٹ کے. نمانا صاحب چنگا آیا ہے ٹائم تے لگدیاں وانگوں بد سجن وطن دے کٹ کے. ساڈے نکے جے ساتھے بج پہ آئے چولہے وچ مجبوریاں سٹ کے. اور نمانا صاحب اساں سال تو رکھیا نا تیرا پکا ڈول زبان تے رٹ کے جڑے قائم ضمیر ارشادوں میں رندین گل بات تے ڈٹ کے. جی آگے عید والے دوڑا نمانا صاحب ہے کہ ہووے سجن تا دین پرست ہووے تے دین دا کاوش کی فائدہ لا حاصل شاہ جدا ملنی نہیں امید دا کاوش کی فائدہ. اور رب جو محدود دل سے ہٹائیں تاکید دا کاوش کی فائدہ آوے سال تو بعد تے روندیا گزرے اس عید دا کاوش کی فائدہ. نمانا صاحب اس عید تے سمر سپیشل مہندی بڑے شوق دے نال منگائیے. اس عید تے سمر سپیشل مہندی بڑے شوق دے نال منگائیے. نمانا صاحب رنگ کی ہو جیا پتہ نہیں چڑھتا ہے اللہ جانتا ہے نا آزمائیے. اور سجے آتے جائیں لامڑی آئی وہ ہستی وطن تے آئیے. اور گئی بنی ہوئی رائے کشکول دے ویچ نہ ڈکیے تے نہ مڑ لائیے. مانا صاحب کہ تو بندہ تا ڈٹھی آئی میلا ہونا ہے اللہ بخشیا روپ شجیل لائے. مانا صاحب ایک بندہ ہاتھ لائے دیکھا نمانا صاحب تو بندہ ڈٹھی آئی میلا ہونا ہے اللہ بخشیا روپ شجیل لائے. شالا کہیں بھی نظر نہ لگ جاوی اک چیروی بہت لچکی لائے. نٹھا نہ کر عاقب کملے دا تیرے باجو کون وسیلہ ہر کہیں دی گال نہ مان لئی کر رہے ملک بڑا دردی مانا صاحب ہاتھ بن کے سمر دعائیں پیا منگنا اللہ مالک رد فرمائے نہیں. ہاتھ بن کے سمر دعائیں پیا منگنا اللہ مالک رد فرمائے نہیں. انشاءاللہ کسے دا ہی لگدا وطنہ تو گوٹی دیگر جھوک لگا. اور نمانا صاحب جیویں اسا پہ ویکھن دشمنوں اللہ ہی ہو جائے وقت دکھائے نہیں. بس سے ہر کوئی لگ دے نال ہمیشہ کوئی نکھڑ کے عید منائے نہیں. نمانا صاحب کے تیریاں گلا تیریاں مٹھیاں ماکھی تو تیرے نین شراب تو گھٹ نہیں. اور تیرا روپ ہے چڑھتا وجے رب دی تیرا ذات جناب تو گھٹ نہیں. تے کوئی سجن دے ناز تے نکھرے کسے مغل نواب تو گھٹ نہیں. بھائی میں تیرے چیتے تتلیاں دے تیرے ہوٹھ گلاب تو گھٹ نہیں. نمانا صاحب جڑے کج لیندے ہن کیریاں نو سردار سیانے وگ گئے. جڑے کج لیندے ہن کیریاں نو سردار سیانے وگ گئے. جڑے چنگیاں نبیاں یاد ہمیں رکھ دے بھائی وال پرانے وگ گئے. اور نمانا صاحب رہا وقت تا سجن رلاوے ہے زری وقت دلانا وگ گئے. جدا سنگت دا سر سواد آیا اودا سمر برانے وگ گئے. نمانا صاحب کے اس بندے دی آکے بقدر قریبے جائے توڑ نبھائیاں ہوئیں. اجن دے سیتے چڑیاں چین دیا ساری عمر اڈائیاں ہوئیں. تے نیت دا بسڑ اجار چھوڑے دائے لاکھ بے شک شائیاں ہوئیں. سوک ویندہ پانی گھڑیا دا جتے روز لڑائیاں چھوٹے دین نے گھڑے دا دورہ پڑھے یاد ایک آگیا گھڑے دے حوالے نہ دورہ کہ ٹھنڈا گھڑا چھاوے آپ رکھیندہ ٹھنڈا گھڑا چھاوے آپ رکھیندہ جے ساتھ زہانتا دے ان الفت زین امین ہوئے جو بندے آپ امانتا دے ان لازمی دولت
کول ہوئے جو ودے غیر ضمانتاں دین اور ایو دا کر کے نہ مریے جو بندے کبار تے لانتاں دین مانا صاحب ان جی ویے اوندیاں نسلاں تائیں بندے گیت آسان دے گاویں ان جی ویے اوندیاں نسلاں تائیں بندے گیت آسان دے گاویں نمانا صاحب تاں چڑھ دیئے توڑ جے نیتاں وچ دوہاں پاسیوں فرق نہ آویں اور ساڈا نام سنہری لفظ ہووے بندے جب تاریخ دراویں اب میرا دل کٹھے موت آوے بن قبریں سجیاں جاویں ہمارا صاحب تھوڑا یاد آ گیا کہ ڈیسی کدی تا خیر محبتاں دی جولیاں تار کے امنا تے تیرے ورگا آکے ودی سجائی کوئی نہیں ساری دھرتی چھاڑ کے امنا تے مینوں کملا سمجھ کے داک نہ دے تیری شکل سیاڑ کے امنا ہمارا صاحب تیری اکھی دا مکڑا تیس چھکیندا ہے بھلا ماں کوئی جان ہے آخری دوڑا اس پر واقع ہے کہ کئی یارب ایو جی عید بنائے ہاں جنہیں سرو غریب کریں دے جنہیں نا عید الفطر عید الضحا عید الغربا سرو غریبہ دی کئی یارب ایو جی عید بنائے ہاں جنہیں سرو غریب کریں دے توڑے ہٹ دیو شوبے خوشیاں دی بائے وکھریا صدر رہن دے وہ کرے وہ صدر غریبیاں دے آتور مبارکہ دے دے ساری عمر حیات وسیر دے ویچ سردیانو روز سرین دے دوستو حاضری ہوگی ایک آگری نوڑائی کا سادہ بھی نمانا صاحب بھلا ہووی بار غریبان دا بھامے چرکائی چاویں آئیں نمانا صاحب بھلا ہووی بار غریبان دا بھامے چرکائی چاویں آئیں بڑا شکر ہے آیا موقع تے میری جان بچاویں آئیں اور نمانا صاحب جڑا توں چچلان دے زخماں تے مڑ ملما لاویں آئیں اب مینوں انج پیا لگدا ہے مولا چھڈے آئی جڑا عید کراویں آئیں ماشاءاللہ سادی حاضری ہوگی دوستو اگر سادی گلنا اچھا لگے جناب نے وقتہ فرمانا اس سارے چینل کو سبسکرائب بھی کرنا انہاں گھنٹی دا بٹن دبانا اور ساری انہاں ریکویسٹاں نوں بھول نہ جانا کہ آخر تے اردو شعر راسا کہ جیو تو ایسے جیو کہ زمانہ احترام کرے مرو تو ایسے مرو کہ مشکل جی پاکستان